الہ الا اللہ لا الہ الا اللہ۔ احمد کہنا چھڑ دے جو آکھے۔ تو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا اپنے لباں نو کھولیا، آپ نے فرمایا امیہ مینوں ایک گل دس۔ آکھن لگا کی گل ہے؟ حضرت بلال فرماندے نے امیہ تو پتھر بھی رکھے؟ آندا بالکل رکھے۔ آندا پھر پتھراں نال منوایا ہی؟ سکے نہیں۔ آکھن لگا پیراں وچ میکھاں لائیاں نہیں؟ ہو سکے لائیاں۔ آندا پھر منوایا ہی؟ ہو سکے نہیں۔ آکھن لگا تو میری چمڑی ادھیڑی ہے، کوڑے لگے نے، کی کچھ نہیں میرے نال ہویا؟ منوائی؟ ہو سکے نہیں۔ ہو سکے جے لولو وچ محمد وسے، جے لولو وچ محمد وسے۔ میرا دل کرتا ہے دا ترجمہ سلطان العارفین حضرت سلطان باہو دے دربار تو کرائی۔ اے جناب والا حضرت سلطان العارفین حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے نے عاشق ہووے تیشی دل رکھی وانگ پہاڑا سہ بدیاں غزال اولا میں سہ جانی وانگ پہاڑا منصور جے چک سولی جڑے واقف کل اسرارا پر سارے سجدیوں نہ چکیے میرا کامل واہو باوے کافر کہن ہزارا سارے سجدیوں نہ چکیے کامل باہو باوے کافر کہن ہزارہ۔ ہو سکا منوا لیا نہیں؟ ہو سکا میرے لوں وچ محمد وسدا، میرے لوں وچ۔ اچھا ہو سکا جان ختم کر دے ساں، جان ختم کر دے ساں۔ آپ نے فرمایا اچھا ہو سکا اے دے نالوں تے ختم ہی ہو جاوے تے چنگی ہے، میں رب دی دتی ہوئی جان کرنی کی ہے جے محمد دا دتا ایمان نہ بچیا؟ اس رب دی دتی ہوئی جان کی کرنی ہے؟ جلیا اس جان نو کی کرنا ہے؟ او اس مال نو کی کرنا ہے؟ اس اولاد نو کی کرنا ہے جے محمد دا دتا ہویا جناب والا ایمان ہی نہ بچیا؟ آ جا اس ایمان نو سامنے رکھ، میدان کربلا دا منظر سامنے رکھ، اللہ دی عزت دی قسم ہے تینوں پتہ لگے کہ نبی دی آل دا پیار کیے۔ لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں توجہ فرماؤ، امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ میدان کربلا وچ گئے تے شہادتاں ہوئیاں، جناب والا گلشن دے پھول کٹ دے گئے۔ لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں آخرکار حسین بادشاہ مولا حسین امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہوئی، دھڑ تو سر جدا ہویا، تن تو سر جدا ہویا۔ تو جدا ہویا نا انہاں لائینا بے ایمانہ نے جناب والا خیمیاں تے اکاں لگائیاں اور لوٹ مار کیتی کرن تو بعد جناب والا آل رسول دا او قافلہ یہ جدو قیدی بنایا نا میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں حضرت بی بی زینب رضی اللہ عنہ آپ بھی میں جاری یعنی تے چل دیا نا حضرت بی بی زینب رضی اللہ عنہ آپ دی جدو نظر پئی نا ویر حسین دے لاشے تے جدو نظر پئی نا جلیا انہاں بہناں نوں ویراں دے بڑے مان ہوندے نے۔ میرا جگرا اجازت نہیں دے رہا کہ میں تینوں ہن کربلا تو واپسی تینوں مدینے تک لے کے جاواں۔ بہناں نوں بڑے مان ہوندے نے ویراں تے۔ میاں صاحب فرماندے نے اے جدو ویر یہ ویڑے دے وچ آوے نا تے بہناں نوں بڑے چاہ ہوندے نے تے جس بہن دا ویر نہ ہوے، جس بہن دا ویر نہ ہوے، او جس بہن دے سامنے ویر کٹیا جائے، جس بہن دے سامنے ویر دے لاشے نال ظلم کیتا جائے، جس بہن دے سامنے ویر دے لاشے تے گھوڑا دوڑایا جائے، اس بہن دا جگرا دیکھو نا۔ آخرکار اے بھی علی دی بیٹی ہے، جگرے گوشہ بطول نواسہ رسول۔ آؤ امام علی مقام حضرت امام حسین دے نانے دے نال پیار کرنے والے ہو، حسنین کریمین دے نال محبت کرنے والے ہو، حسین دے ذکر دی بزم بھی جانے والے ہو۔ میں آخر دے بڑے خوبصورت جملے دے کے جانا چاہنا، میرے آقا دے غلاموں دنیا تے جننے بھی ستم ہو، دنیا تے جننے بھی ظلم ہو جان، انہاں ظلماں دے نال رل کے کدی حق نہ چھڑے آنے، دنیا تے جنیاں بھی نہ حق دیاں طاقتاں آ جان، کدی باطل دا ساتھ نہ دے آنے۔ اگر اسلام جان منگے جان قربان کرے آنے، اگر اسلام
بچے منگے بچے قربان کرے آجے، اگر اسلام مال منگے مال قربان کرے آجے، اسا اس جان نو کی کرنا؟ اگر ساڈے کول محمد دا دتا ایمان نہ بچیا، اسا اس کلمے نو کی کرنا؟ جے ساڈے کول میدان کربلا دا پیغام نہ بچیا، اسا اس اولاد نو کی کرنا؟ اگر ساڈے کول حسین دا کردار نہ بچیا، اسا اس مال نو کی کرنا؟ اس اولاد نو کی کرنا؟ میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں توجہ فرماندے جایا نے، میاں صاحب فرماندے نے انشاءاللہ مرے نا او ویر کسے دا نہ ہون نمانیاں بہنا، او جس بہن دا ویر کوئی نہیں اس دنیا تو کی لینا، اس بہن دا جگرا ویکھ، اس بہن دا جگرا ویکھ، شہروانوں دا جگرا ویکھ جڑیاں پتراں نو جناب والا دولے بنا کے بھیج دیاں رہیاں جے، اس بہن دا جگرا ویکھ جنہیں اپنے پتراں نو تیاری کرا کے جناب والا میدان کربلا وچ بھیجیا ہے، اج جناب والا پتر دے ایویں سر تے سر آئے ہوے، اما آکھدی کڈا سونا لگدا ہے، بابا آکھدا کڈا سونا لگدا ہے، عثمان دا جگرا ویکھ جدوں علی اکبر دے سر تے ذوالفقار حیدری والی دستار آئی ہے، ہاتھ وچ تلوار آئی ہے، عثمان دا جگرا ویکھ اے جناب والا کوئی رات نہیں شب معراج ورگی منظر کوئی نہیں کعبہ حسین ورگا، ہن تے نقطہ چینیاں نقطے نو جنم دتا این بھی لگدا گین ورگا، کوئی ماں نہیں نبی دی ماں ورگی، پتر کوئی نہیں شاہ سکلین ورگا، عثمان دا تے جگرا ویکھ ناصر جنے ماریا پتر حسین ورگا، اے بی بی زینب نے انہیں پھرا حسین دے جد لاشے والا ویکھیا ہے، انہیں پھرا دا لاشا پیاں ویکھ دیاں نے، امی دا بچپن یاد آ گیا، او جناب والا گھر دا بیڑا یاد آ گیا، عرض کردیاں نے ویرا کدی او بھی ویلا سی، ویرا تو بہن دے خط وچ ہاتھ دیندا سے، ویرا کدی او بھی ویلا سی میں چک چک کے تینوں لوریاں دیندی سا، ویرا کدی او بھی ویلا سی اپا رل کے اما فاطمہ دے ویڑے وچ کھیڈ دے رہے آؤ، ویرا کدی او بھی ویلا سی اپا بابے علی دے ویڑے وچ کھیڈ دے رہے آؤ، ویرا او بھی ویلا سی کدی نانے تینوں اپنے سینے تے بٹھایا ہے، ویرا کدی او بھی ویلا سی کدی نانے تینوں اپنے کندھیاں تے بٹھایا ہے، ویرا کدی او بھی ویلا سی سینے تے بیٹھ کے نانے دی زبان چوسدا رہیا سے، ویرا کدی او بھی ویلا سی نانے نے تیرے واسطے سجدے نو لمبا کیتا تینوں زمین تے گرن نہیں دتا، جنی دیر تک نانے دی پشت تے بیٹھا رہیا نانا سجدے نو لمبا کردا گیا، ویرا کدی او بھی ویلا سی تیری خاطر نانے خطبہ چھوڑ دیتا، میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں جدوں آپ نے ویکھیا آپ فرماندیاں نے بے ایمانو ذرا نواسہ رسول دے خون دا حیا کرو، ذرا دیکھو تو صحیح میرے نانے دا کلمہ پڑھ کے اسے نبی دے نواسے دی لاش تے ظلم پہ کر دیو، لاش تے آ کے انہیں مدینے والو منہ کر کے سیدہ زینب پاک فرماندیاں نے یا محمد یا محمد آہو یا محمد آہو، نانا ویکھ لے تیرا نواسا زمین تے آ گیا یا محمد آہو، نانا ویکھ لے اے قرآن دی خاطر کٹ گیا، نانا ویکھ لے اسلام دی خاطر کٹ گیا، انہیں جناب والا بی بی زینب انہیں جناب والا ٹریاں جا رہی ہیں، قافلہ چلتا جا رہے ہیں، میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں رستے دے اندر ایک بڈھی جہی مائی نال ملاقات ہوئی ہے، انہیں جناب والا خیمہ جدو قافلہ ویکھیا ہے دوڑ کے آئی ہے، آکھن لگی اگر میرے کو کوئی پیش ہوئے میری امانت قبول کر لیا جائے، میں جناب والا قافلے والے نو کچھ دینا چاہنی ہوں، بی بی زینب فرماندیاں نے بی بی تو کون ہے؟ کی فرماندیاں نے بی بی کون ہے؟ تو وہ پوچھ دیئے قافلے والے ہو تسی کون ہے؟ او جڑا سارے کی دا ہے موقع نعزت حسین دا سارے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ عنہ دا سارے اقدس، تو بی بی زینب فرماندیاں نے تینوں نہیں پتہ کی دا سارے، آکھن لگی میں نہیں پتہ کی دا سارے، آکھن لگی تسا کتھوں دے واسی ہو؟ فرمایا اسا مدینے دے واسی ہاں، تو وہ جدوں انہی گل سننا تے آکھن لگی مدینہ تے میں بھی جاننی ہاں، مدینہ تے میں بھی جاننی ہاں، آندھی کچھ دیر میں بھی مدینے رہی ہاں، مدینے نال میرا بھی تعلق رہا ہے کچھ دیر، تے پوچھیا بی بی تو کتھے رہی ہے؟ آکھن لگی علی دا گھر سی تو فاطمہ دا ویڑا سی، علی دا گھر سی تو فاطمہ دا ویڑا سی، وہ ویڑا سی جتھے جبرائیل بھی آ کے جھولا جھلاندا سی، وہ ویڑا سی علی دا گھر تو فاطمہ دا ویڑا سی، میں کچھ دیہڑے خادمہ بن کے رہی ہاں، تے وہ ایک نکا جہا حسین ہوندا سی،
نکا جہا حسین ہوتا سی جب یہ گل کی نا تو بی بی زینب دی اکھاں چوں اتھرو آ گئے آپ فرماندیاں نے او جڑا نکا جہا حسین ہوتا سی نا اسے حسین دا ساری اسے حسین دا ساری آج اسلام دی خاطر کٹ گیا پچڑے دے گیا قربانیاں دے گیا اسلام بچا گیا قرآن بچا گیا نماز بچا گیا میرے آقا دے غلاموں میدان کربلا وچ سارے قربان کیتے شاہ سوار بھی قربان ہو گئے ہتھاں تے چکن والے بھی قربان ہو گئے اج اذان آوے تے مسجد دے وچ نمازی ساڈے کول 5 نے امام صاحب مصلی تے پیچھے ایک صف پوری نہیں ہوندی وہ نماز جڑی 22,000 تیراں دے نرخے وچ بھی حسین نہیں چھڈی شمر سینے تے بیٹھا نا تے حسین دا سینہ زخماں دے نال چوڑے ادھر اذان دی آواز ہے تے حسین فرمایا شمر اتر جا نماز پڑھن دے شمر اتر جا نماز پڑھن دے چلیا اج اس نماز تو باقی ہو گئے وہ نماز اسا چھڈ گئے 5 ٹائم اللہ دے گھر وچ بلاوا آوے اسا رب دے گھر وچ آਉਣ واسطے ساڈے کول ٹائم نہیں دنیا دا چودھری ہے نا دنیا دا چودھری وہ دے کول بندہ جڑا نوکری کردا ہے نوکری کرنے والا بندہ انہوں پتہ ہے 1 ماہ تو بعد میں تنخواہ لینی ہے 1 مہینے تو بعد میں تنخواہ ملنی ہے بابے نو کھانسی لگی ہے بڈھا ہے ضعیف ہے 4 پائی تو موجود ہے اماں لاٹھی دا سہارا لے کے چل دی ہے آندا بابا جی پانی اے پیا جے اماں جی کھانا اے پیا جے تے میں جا رہا تے ضرورت ہوے تے لے لیا جے پر میں تھوڑی دیر ہن زیادہ اتنا ہی تھوڑی دیر اسی زیادہ روک نہیں سکتا اماں آخری پترا اگر میری طبیعت زیادہ بھی تو خراب ہو سکتی ہے نا اماں طبیعت بھی خراب ہو سکتی ہے مالک دے کول جے میں ڈیوٹی کرن نہ گیا تے مہینے تو بعد میں تنخواہ نہیں لبنی میں نے نوکری تو جواب ہو جائے گا وہ چلے آ حسین لجپال دا صدقہ کھا کے اج 5 ٹائم رب دے گھر وچ بلاوا آوے تیری تے نوکری وچ کدی کمی نہیں آئی اور تیرے تے رزق وچ کمی کدی نہیں آئی اولاد وچ کدی کمی بولو نہیں آئی چلے آ جے کھانا او دا صدقہ تے پھر گیت بھی گانا ایتھے آ کے ودی قرآن پڑھ نماز پڑھ پتہ لگے باقی حسین دا حبدار ہے اللہ دی عزت دی قسم ہے حسین لجپال آپ دا سر اقدس لے کے جا رہے قصہ مختصر اختصار کر دینا گل اختتام بل گل مکا دیئے میرے لجپال نبی کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں چند مقامات حسین پاک دا سر اقدس رکھیا گیا ایک پادری نو ملیا نا گرجا گھر دے سامنے اتھے جدو پہنچے نا تے انہاں آکھیا بھی رات اتھے گزارنے آرام کرنے تے او جناب جدو پادری نے ویکھیا نا ایڈا نورانی چہرہ ایڈی سونی صورت ایڈا نورانی چہرہ حسین لجپال حسین بادشاہ دا چہرہ آکھن لگا چلیا یہ کر میری ساری زندگی دی کمائی لے لا پر ایک رات واسطے حسین دا سر دے دے انہاں بے ایماناں نو کی سی انہاں تے دولت نال سی انہاں نو ایمان نال نہیں سی دولت نال سی اے ضمیر کدی ویچی نہ اس ضمیر دا کدی سودا نہ کری اسی جدوں بھی اس ضمیر دا سودا کیتا اسی کدی گندی نالی دی خاطر کیتا اس ضمیر دا جدوں بھی سودا کیتا یا سڑک دی خاطر کیتا اسی جدوں بھی اس ضمیر دا سودا کیتا یا بجلی دی خاطر کیتا اسی جدوں بھی اس ضمیر دا سودا کیتا اپنے مفاد دی خاطر کیتا او کدی آل دی خاطر بھی دا سودا کیتا ہی او اس ضمیر دا سودا کدی یار دی خاطر بھی کیتا ہی لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں او پادری والے ویکھ جناب او پادری ہو کے انہیں کہا جناب کمائی لے لو پر ایک رات واسطے منت جے سر حسین دے دیو انہاں جدو حسین دا سر مبارک دیتا انہاں کہا کوئی گل نہیں اشرفیاں لبن گیاں انہاں کہا کوئی گل نہیں رات دی کیڑی گل ہے آپ نے جدو اس پتھر دے سر مبارک رکھیا نا تے رکھ کے تے نالے صاف پیا کردا تے نالے دل وچ آنسو کے بہاندا یاد کڈی سونی صورت ہے کڈی سونی صورت ہے تے نالے دل وچ آندا بے ایمانو تانوں ذرا بھی خیال نہ آیا کہ آل رسول او ظالموں تانوں ذرا بھی رحم نہ آیا کہ علی دے چمن دا اے پھول ہے تانوں ذرا بھی احساس نہیں ہویا او آل رسول وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا او نبی دی آل پانی نال روزہ رکھن تے علی پاک ساری دیہاڑ کھجیاں دے باغ وچ جناب والا محنت کرن تے شام نو چند کھجوراں لبن تے جناب والا لیا کے شہر دے اندر فروخت کر کے تے افطاری دا سامان لے کے دسترخوان لاون تے جناب دروازہ کھٹ کے آنا مسکین میں مسکین آیا تے آل روزہ پانی نال کھولے تے دسترخوان چک کے مسکین نو دے اگلی شب اگلی شہری پانی نال پھر باغ دے اندر مزدوری شامی دسترخوان لگیا انا غریب پانی نال افطاری پھر غریب نو دے چھڑیا تیسری شب پھر جناب والا افطاری پانی نال شہری پانی نال جدو شام نے افطاری دا ویلا آیا نا تے دسترخوان لگیا تے جناب والا یتیم آ گیا چک کے سارا پھر دے چھڑیا تے ادھروں جناب والا جدو دتا تے مصطفیٰ بھی خرامہ علی دے ویڑے ول چل پئے جدو حضور آئے نا تے علی پاک نے دسیا تے نبی فرمایا علی نالے سخاوتاں کردا رہیا ہے سخاوتاں کردا تو رہیا ہے تے رب قرآن میرے ویلے کریا ہے
قرآن میرے ویڑے بھی چوندا رہا سخاوتا آکھن لگا سونیا یتیم آیا سی غریب آیا سی مسکین نبی فرمایا نہ کوئی یتیم آیا نہ غریب آیا نہ مسکین آیا بلکہ خود چل کے جبرائیل آیا ہے خود چل کے لوگوں توجہ جملیاں تے غور کریا جی جبرائیل نو کسے پوچھیا جی تسی کیویں آئے سو یتیم تے غریب تے مسکین بن کے آئے سو آپ نے فرمایا نہ میں یتیم بن کے آیا نہ غریب بن کے آیا نہ مسکین بن کے آیا میں تے اہل بیت دا خادم بن کے آیا اہل بیت دا نوکر بن کے آیا ایڈا خدا بیت المعمور دا خطیب ہے اللہ دے مقرب فرشتیاں دا سردار ہے ایڈا مقام ہے تے سارے نبیاں دا قاصد وحی لے کے ہوندا سی پیغام لے کے ہوندا سی رب دا آکھن لگا میں دسنا چاہنا لوگو میرا مقام اتنا اعلیٰ میری شان اتنی اعلیٰ میری نسبت بلندی اتنی اعلیٰ پر جدو اہل بیت دا بوا آ جائے پھر چودرہ چھڈ کے خادم بن کے آیا جی اہل بیت دا بوا آ جائے پھر چودر چھڈ کے نوکر بن کے آیا جی میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو انہیں سر حسین ساری رات انہیں رکھیا تے بے ساختہ زیارت کر دیا زبان وچ نکلیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں جناب والا کمائی دیتی انہیں بے ایمانہ جدو شرفیاں کھولیاں تھیلیاں کھولیاں ساریاں مٹی دا مٹی لیکن رب نال تے دھوکا نہیں نہ کر سکدے توجہ ہے فریب تے نہیں نہ کر سکدے میرے لجپال نبی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں قافلہ گزردا انہیں بے ایمانہ کی کیتا انہیں شور مچائے انہیں ڈھول بچائے ناچ گانے کیتے انہیں نچنا شروع کیتا یہ تاریخ پہ دس دیے جیڑا غم حسین وچ نچدا ہے جیڑا غم